السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وآله وسلم۔ أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب ارحمهما كما ربياني صغيرا۔ رب زدني علما
اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله ووصينا الإنسان بوالديه حملته أمه وهنا على وهن وفصاله في عامين أن اشكر لي ولوالديك إلي المصير. بندے تاکید سنائی اس دے ماں پیو بارے اٹھائی رکھیا ماں اس نے ان سمجھو رمز اشارے کمزوری چلی تے بہتا دکھ اٹھایا پورے 2 سالاں دے پچھوں اس دا دودھ چھڑایا. تاج شکر ادا میرا اپنے ماں پیو والا. روز قیامت میرے کول دسی ہے آخر آون والا. سامعین محترم، اللہ رحیم و کریم تھی، عظیم الشان اور عظیم البرکت کتاب کے وچوں جس کو رحمت مقام دا ترجمہ میں اس وقت اپنی اور تواڈی پنجابی زبان دے اندر پیش خدمت کیتا ہے. اے مقام عالی شان اللہ مالک الانام ذوالجلال والاکرام دی مقدس ترین کتاب دا 21واں پارہ پارے دا رکوع 11واں سورت دا نام سورہ لقمان
سورت کا رکوع دوسرا. اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے اس داتا اور رازق نے اس حاجت روا اور کلے مشکل کشا نے اس دستگیر اور لجپال نے اس زندہ اور کلے غوث اعظم نے میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرہ تے مکہ معظمہ دے وچ نازل فرمایا. صاحب بزرگو، میرے ہم سفر ہم اثر نوجوان ساتھیوں، میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، جس طرح کے تسی تمام احباب اس بات تو واقف ہو کہ گزشتہ 6 خطبات جمعہ دے اندر میں تواڈے سامنے ان عظیم ہستیاں دے حقوق کا تذکرہ کر رہے ہیں کہ جنہاں دے بارے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان نبوت دے وچوں اعلان فرمایا ہے، اور حدیث مبارکہ دے الفاظ کی نے. ایک بندہ آیا آ کے نا میرے اور تواڈے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم دے کولو سوال کردا ہے، آقا سونیا ساڈے ماں باپ دا ساڈے تے کی حق ہے؟ نوجوانوں، جوانی دی عمر نو گزارن والےو، اج 7واں خطبہ جمعہ اور اج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر میں گزشتہ 6 خطبات جمعہ کا بھی خلاصہ بیان کرنا چاہنا. میرے آقا علیہ الصلوۃ والسلام کو پوچھے، آقا سونے ماں باپ دا حق کی ہے؟ اج دا نوجوان جیڑا ہے نا باقی بڑیاں گلاں پوچھدا ہے، مینوں فلاں دے بارے آگاہ کر دیو، فلاں دے بارے بھی مینوں دس دیو، لیکن اگر نہیں پوچھدا تے ماں باپ دے بارے نہیں پوچھدا کہ میرے ماں باپ دا میرے تے کی حق ہے. مینوں انہوں نے جنم دیتا ہے، میرا بچپن انہوں نے سنبھالے ہے، میں لڑکپن دے اندر قدم رکھے ہے. اور نوجوانوں اس بات کا خیال کر لے اج، اور جس طرح بچہ بچپن دے اندر ہوئے نا، وہ بچہ جیڑا ہے
وہ چاہے 6 مہینوں کا ہوئے 1 سال کا ہوئے، اگر کوئی دوسرا بھرا بہن چاچے تائے ماسیاں پھوپھیاں اگر انہاں دے وچوں کوئی انگلی دے نال لا کے ٹرانا چاہے نا تے تسی غور کیتا ہوئے گا وہ بچہ نہیں ٹرتا. اور یہ میرے تجربے دی بات ہے. اور جدو باپ اس بچے نو انگلی نہ لاندا ہے نا او دے کولو اگر نہ بھی چلیا جائے نا لیکن وہ بچہ قدم چکتا ہے، وہ ٹرن کی کوشش کرتا ہے. کدی سوچیا جے یہ وجہ کی ہے؟ آؤ میں تمہوں دس دیواں. یہ وجہ یہ سب تو بڑی یہ وے اس بچے دے دماغ اندر اور دل اندر عرش والے رب نے یہ بات بٹھا دیتی ہے. اور بچیا اے تیرا باپ ہی اے تیری ماں ہے، تینوں چلانا چاہتے نے گرن نہیں دین گے. اے تیرا باپ جیڑا ہے نا تو اگر ڈگنا بھی چاہے تو نہیں ڈگن دینا. اے تیری ماں ہے، اے تینوں زمین تے نہیں ڈگن دیندی. اور نوجوانوں اور جدو 6 مہینے دی عمر سی 8 مہینے دی عمر سی 1 سال دی عمر سی اس وقت تے عرش والے نے تواڈے دل و دماغ دے اندر بٹھا دیتا کہ باپ تینوں چلانا چاہتا ہے اے زمین تے ڈگن نہیں دیندا. اس ویلے تو اپنے باپ دی انگلی پھڑ کے چلنا شروع کر دیتا، اپنی ماں دی انگلی پھڑ کے چلنا شروع کر دیتا. ہن تینوں ہوش آ گیا ہے، ہن تینوں سمجھ آ گئی ہے، پیسے کمان لگ پے ہیں. ہن تیرے ذہن دے اندر یہ بات کنے بٹھا دیتی ہے کہ میرا ماں باپ تے میرے واسطے کردا ہی کچھ نہیں، میرے ماں باپ نے میرے واسطے کی کیتا ہے. اور بد نصیبہ اجے بھی پوچھنا ہے میرے ماں باپ نے کی کیتا ہے. کدی اپنے وجود تے نظر ماریا کر. اے تیرا وجود بھی اگر اج سلامت ہے تے ماں باپ دی وجہ تو سلامت ہے. رب دی رحمت دے نال ماں باپ دی وجہ تو تیرا وجود سلامت ہے. اور جیڑی جوانی تے فخر کرنا ہے ایک جوانی بھی تیری سلامت ہے اللہ دے فضل و رحمت نال ماں باپ دی وجہ تو سلامت ہے. اور میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کولو پوچھیا آقا سونے ماں باپ کا حق کی ہے تے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد پھر کہہ دیو صلی اللہ علیہ وسلم. میرے آقا نے جڑا جواب دیتا ہے آؤ ذرا سن لو. اور گزشتہ 6 خطبات جمعہ میں اج تواڈے ذہناں دے اندر اے خلاصہ ہوتا بیان کر کے بٹھانا چاہنا. میرے آقا پتا جے کی فرماندے نے اللہ اللہ سونے مالکا تیرے پیغمبر جتھے لیتے نے انہاں دی قبر تے کروڑا رحمتاں نازل فرما اور ساڈی طرف اللہ کروڑوں دفعہ درود دیاں برکتاں رحمتاں دی بارش برسا دینا. میرے آقا فرماندے نے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے مینوں سوال کرن والیا ماں باپ دے بارے پوچھنا چاہنا ہے، ماں دے بارے سوال کرنا چاہنا ہے، باپ دے بارے سوال کرنا چاہنا ہے کہ تیرا باپ کی ہے تیری ماں تیرے واسطے کی ہے. آقا فرماندے نے ہما جنتو کا ہما نارو کا. اور مینوں سوال کرنا
ایمان والیا اے تیری ماں تے تیرا باپ جیڑا ہے اے ماں باپ تیرے واسطے جنت بھی نے، اے تیرا ماں باپ جیڑا ہے اے تیرے واسطے دوزخ بھی نے۔ او کی مطلب جنت دا تے دوزخ دا؟ میرے آقا علیہ السلام فرماندے نے جیڑا بندہ انہاں ماں باپ دی خدمت کردا ہے، ماں باپ دی فرما برداری کردا ہے، اپنے انہاں ماں پیاں دی اطاعت کردا ہے، اپنے انہاں ماں پیاں دی دن رات خدمت کردا ہے، اپنے ماں پیاں نو دکھ نہیں جے دیندا، اپنے ماں باپ نو تنگ نہیں جے کردا، اپنے ماں باپ نو نہیں ستاندا، اپنے ماں باپ نو گالیاں نہیں کڈدا، اپنے ماں باپ نو مندا نہیں جے بولدا، اپنے ماں باپ نو کسے دے سامنے ذلیل نہیں کردا، اپنے ماں باپ نو کسے دے سامنے رسوا نہیں کردا، اپنے ماں باپ دیاں دوسریاں دے سامنے عزتاں نو برباد نہیں جے کردا، تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اور جیڑا بندہ ایک کم کردا ہے آقا فرماندے نے ہما جنتو کا، او دے واسطے ماں باپ جنت نے، انہاں دی خدمت دی وجہ تو اللہ ذوالجلال اس بندے نو جنت دا داخلہ عطا کر دے گا، اللہ اس بندے نو جنت دا سرٹیفکیٹ عطا کر دے گا۔ اور جیڑا بندہ اپنے ماں باپ نو دکھ دیندا ہے، اور جیڑا بندہ اپنے ماں باپ نو تکلیفاں دیندا ہے، اور جیڑا بندہ اپنے ماں باپ نو ستاندا ہے، اور جیڑا بندہ اپنے ماں باپ دی عزت نو برباد کردا ہے، اور جیڑا بندہ اپنے ماں باپ نو لوکاں دے سامنے ذلیل کردا ہے، اور جیڑا بندہ اپنے ماں باپ دا شرم و حیا نہیں کردا، اور جیڑا بندہ اپنے ماں باپ دی کوئی پرواہ نہیں کردا، اور جیڑا بندہ اپنے ماں باپ نو کچھ نہیں سمجھدا، تے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماندے نے ہما نارو کا، جڑے بندے نے اے کم کیتے نے اور جن نے ماں باپ نو ستایا ہے، اور جن نے ماں پیاں نو دکھ دتے نے، اور جن نے ماں باپ نو پریشان کیتا ہے، اور جن نے ماں باپ نو لوکاں دے سامنے ذلیل کر دیتا ہے، اور جن نے ماں باپ نے ماں باپ تہجد پڑھدا ہے لیکن اولاد نے ذلیل کر دیتا ہے، ادھر ماں باپ جیڑا سفید داڑھی ہو چکی ہے، باپ تہجد پڑھدا ہے، پتر نہ اٹھدا ہے، پتر نی کمینگی دا اظہار کردا ہے، وہ اپنے باپ دی سفید داڑھی دے اندر مٹی پا دیندا ہے، وہ اپنے باپ دی سفید داڑھی نو داغ لا دیندا ہے، کیویں لگدے نے؟ وہ بیٹا اٹھدا ہے کسے دی بیٹی نو پجا کے لے جاندا ہے، لوگ تانے دیندے نے، آ ویکھ لے باپ تہجد پڑھدا ہے، باپ دی سفید داڑھی لیکن پتر دے کام ویکھ لو، اے تے لوکاں دیاں عزتاں برباد کر رہا ہے، لوکاں دیاں غیرتاں دے جنازے کڈ رہا ہے۔ اللہ ذوالجلال دی قسم دے جیڑا بندہ اپنے ماں باپ نو اس طرح ذلیل کردا ہے، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا ہے او بندہ سمجھ لے ہما نارو کا، او دے واسطے او دے ماں باپ جڑے نے جہنم نے، ماں باپ دی بدتمیزی دی وجہ تو ماں باپ نو ذلیل و رسوا کیتا ہے، ماں باپ نو بدنام کر دیتا ہے، او دیاں انہاں حرکتاں دی وجہ تو، او دیاں انہاں کرتوتاں دی وجہ تو اللہ ذوالجلال اس بندے نو، اس نوجوان نو، اس بیٹی نو، اس بیٹے نو اللہ انہاں حرکتاں دی وجہ تو جہنم دے وچ سٹ دیں گے۔ اور ایک پاسے میرے آقا علیہ السلام دا فرمان اور دوسرا فرمان جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام فرماندے نے رضا الوالدی فی رضا الربی وسخط الوالد فی سخط الربی۔ اور لوگو جیڑے بندے دے ماں تے باپ دنیا تے راضی نے،
اللہ سانو توفیق عطا کر دے. اور نوجوانوں اپنے انہاں بڈھے ماں باپ نو راضی کر لو. اگر زمین تے ماں باپ راضی نے، یہ کسی عام بندے دی بات نہیں، کسی عام انسان دا فیصلہ نہیں کہ جنہیں فیصلہ کر دیتا غلط ہو سکتا ہے. نعوذ باللہ، معاذ اللہ، الیاذ باللہ. یہ فیصلہ اس عظیم انسان دا ہے کہ جیڑا بولدا ہے تے رب دے حکم نال بولدا ہے، جدی زبان حرکت وچ اوندی ہے، رب دی وحی دے نال اوندی ہے. میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے رضا الوالدی فی رضا ربی. او لوگو جدے ماں باپ دنیا تے جدے اتے راضی نے، عرشاں تے او دا رب راضی ہے، زمین تے ماپے راضی نے، آسمان تے رب راضی ہے، زمین تے ماپے ناراض نے، زمین تے ماں بھی ناراض ہے، باپ بھی ناراض ہے. میرے آقا فرماندے نے آسمان تے رب بھی ناراض ہے. اور آؤ نا گل سن لو، جڑا بندہ اپنی زندگی دے اندر نیکیاں ہی نیکیاں کردا ہے، اور جڑا بندہ تہجد ہی پڑھدا رہندا ہے، جڑا بندہ قرآن دیاں تلاوتاں کردا رہندا ہے، جڑا بندہ صدقہ خیرات کردا جاندا ہے، اور جڑا بندہ حج تے عمرہ کردا جاندا ہے، اور جڑا بندہ روزے بھی رکھدا ہے، اور جڑا بندہ ایس قرآن دیاں تلاوتاں بھی کردا ہے، لیکن کی ہے او دے ماں باپ او دے تے ناراض نے. اللہ ذوالجلال دی قسم دے ایس قرآن دی تلاوت دا کوئی فائدہ نہیں، انہوں نیکی کرن دا کوئی فائدہ نہیں. اس بندے نو اگر ماں باپ ناراض نے، او دا قرآن پڑھیا کسے کام نہیں آئے گا، او دیاں نمازاں پڑھیاں کسے بھی کام نہیں آن گیاں، او دے عمرے کیتے کسے بھی کام نہیں آن گے. اس بندے دے روزے رکھے او کسے کام نہیں آن گے، اس بندے دے حج کیتا کسے دے کام نہیں آئے گا، اس بندے دے قیامت تک کام نہیں آ سکدا. اور نوجوانوں اپنے نہ ماپیاں دی خدمت کر لو، اج موقع ہے، اج ویلا انہاں دی قدر کر لو، اج موقع جے انہاں ماپیاں دی خدمت کرو. انہاں دی خدمت کرو گے اللہ ذوالجلال تانوں اس دنیا دے اندر ہی انہاں ماپیاں دا اجر تے صلہ عطا کر دیں گے. اللہ ذوالجلال اس دنیا دے اندر ہی انہاں ماپیاں دی جیڑی خدمت کرو گے، انہاں ماپیاں دی جیڑی تابعداری کرو گے، اللہ ذوالجلال او دا صلہ جیڑا ہے او دنیا دے اندر ہی تانوں عطا کر دیں گے. آؤ نا گل سن لو، جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑا بندہ اپنے ماپیاں دی خدمت کر لیندا ہے، اللہ کو الجنت تحت اقدام الامہات، اللہ کو جنت ماں باپ دے قدماں دے تھلے جے. ماں باپ دی خدمت کر لو، اللہ تانوں جنت عطا کر دے گا. اور آؤ نا گل سن لو، میں تے تاریخ دمشق دے اندر پڑھے ہے، حافظ ابن عساکر رحمت اللہ علیہ نے لکھے ہے کہ جڑا بندہ ماں باپ دا گستاخ ہے، اللہ دی کوئی نیکی قبول ہی نہیں جے کر دے. آؤ دلیل نوٹ کر لو، ایک بلد قبیلے دا بندہ ہے، نوجوان ہے، نوجوانوں غور کر لو. اور جویں تسی اج جوانی دے نشے دے اندر مست ہو کے اپنے ماں باپ دی کوئی پرواہ نہیں کرتے، اور جنہیں جوانی دے اندر جوانی دے نشے دے اندر اینے مست ہو گئے جے ماں باپ دی کوئی پرواہ نہیں، ماپے چنگی گل کرتے نے تسی انہوں اپنی توہین سمجھتے ہو، اپنی بے عزتی سمجھتے ہو، تسی سمجھتے ہو اسی ذلیل ہو جاواں گے. آؤ نہ سن لو، اے بھی ایک نوجوان دے جوانی دے اندر ایدی زندگی دے اندر رمضان آ جاندا ہے، ایدا باپ دنیا تو ٹر
گیا ہے، لیکن کی رمضان آیا ہے بھڑیاں محفلاں دے وچ بہن لگ پیا ہے، سوسائٹی بھڑی لب گئی ہے، مجلس بھڑی لب گئی ہے، رمضان آیا ہے، اے ظالم نوجوان جیڑا ہے اے اپنے یاراں دے نال اپنے یاراں بیلیاں دے نال اے نوجوان جیڑا ہے اور جویں اج دا نوجوان شراب پیندا ہے، اج دا نوجوان جیڑا ہے او نشہ کردا ہے، اج دا نوجوان جیڑا ہے اے زنا کردا ہے، اج دا نوجوان جیڑا ہے ہر قسم دی برائی کردا ہے۔ اللہ ذوالجلال دی قسم ہے نوجوانوں جویں دا کرو گے اوویں دا ہی پرو گے۔ میں تے پچھلے دنوں دے اندر ایک واقعہ دیکھیا ہے، اے 14 فروری گزر رہا سی نا، 14 فروری تو پہلے ایک نوجوان جیڑا اپنے گھر دے اندر بیٹھا ہے، او دی بہن جیڑی ہے ماں جمی بہن او اپنی ڈیوٹی تے جان لگی، دیر ہو رہی ہے تے آندی ہے میری گھڑی نہیں لبدی، تے نوجوان جیڑا آندا کی رولا پا دیتا ہی تے آندی ہے ویوا میری گھڑی مینوں نہیں ملدی، میں لیٹ ہو رہی ہاں۔ اے نوجوان جلدی نال اپنی گھڑی اتار کے دے دیندا ہے تے آندا جا ٹر جا۔ اصل دے اندر ایک پھول رکھیا سی او کسے دی بیٹی نو 14 فروری نو ویلنٹائن ڈے دی وجہ تو دینا سی۔ ایک وقت گزریا او دی او سکی ماں جمی بہن جیڑی واپس آ رہی ہے، اے نوجوان جڑے نے بہن نے پردہ کیتا ہے تے نوجوان جڑے نے اے پھول لے کے کھڑے نے، اے ظالم بھرا وی نال کھڑا ہے تے کہندا میں اینوں پھول دینا ہے، دوسرا آندا میں اینوں پھول دینا ہے، تیسرا آندا نا نا میں اینوں پھول دیواں گا۔ اللہ ذوالجلال دی قسم دے اے انہاں دے وچوں ایک اٹھدا بھرا ہی اٹھیا تے اگے جا کے سامنے پھول پیش کردا ہے، بہن نے نقاب کیتا ہے پردہ کیتا ہے۔ اللہ ذوالجلال دی قسم ہے بہن نے انج کر کے ہاتھ ماریا ہے پھول زمین تے ڈگ پیا ہے، گھڑی بھی ٹوٹ کے زمین تے ڈگ پیندی ہے، او بہن اگے گزر جاندی ہے، اے نوجوان جیڑا اے زمین تے ویندا گھڑی ملدی ہے، اور جدوں گھڑی نو ویکھیا تے اپنی گھڑی نظر آئی تے آپ اوتھے رولا پان لگ پیا، اور دوجے پیچھے گئے آندے تیرے کول بنیا ہی کچھ نہیں، اے پیچھے گیا آندا اوے یارو خبردار کوئی اینو آواز نہ دیا جے، اے تے میری بہن جے۔ اج نو یاد آیا کہ بہن دی عزت کی ہے۔ نوجوانوں جویں دی سوسائٹی دے اندر جاؤ گے گل کرن دا مقصد اے وے، گل سمجھان دا مقصد اے وے، جویں دی مجلس وچ جاؤ گے اوویں دے بن جاؤ گے۔ اے نوجوان جیڑا رمضان دا مہینہ آ گیا ہے، اے یار بیلی آئے اپنی بیٹھک دے اندر بٹھا لیندا ہے، شراب پیندا ہے، اپنے یاراں نوں پلاندا ہے تے ماں کے آندی ہے وے بیٹے عبد الرحمان تینوں شرم نہیں آندی، تینوں کوئی حیا نہیں آندا، رمضان دا مہینہ ہے، لوکاں تے روزے رکھے نے، اور ظالماں اگر تو روزہ نہیں رکھیا تے کم دم رمضان دا ہی حیا کر جا، رمضان دے مہینے دی شرم کر جا، اور تو رمضان اندر ہی شراب پینا ہے بیا۔ اے ظالم جڑا شراب دے نشے دے اندر مست ہو کے اپنے یاراں بیلیاں دے وچ بیٹھا ہے، انہیں سمجھیا میری ماں نے مینوں گالیاں دتیاں نے، ماں اٹھ دیے اپنے پتر دے منہ تے تھپڑ مار دیندی ہے۔ اے نوجوان جڑا اپنی بے عزتی محسوس کردا ہے تے نے کی کیتا یاراں دے وچ بیٹھے اپنی توہین سمجھدا ہے، اپنی انسلٹ محسوس کردا ہے۔ اے ظالم نہیں اٹھدا تے اپنی ماں دے چہرے تے تھپڑ مار دیندا ہے۔ اللہ ذوالجلال دی قسم دے اس ظالم نے انہیں زور نال تھپڑ ماریا کہ ماں دی اکھ نکل کے زمین تے ڈگ پیندی ہے۔ وقت گزریا او شاہی تے اے ظالم اٹھیا، انہیں ویکھیا بہن نے دسیا وے ظالم ویرا ماں دے نال کیڑا ظلم کر دتا ہی، ماں نال انیاں زیادتیاں کر دتی ہی، باپ ساڈا دنیا تو ٹر گیا ہے لیکن ویندا نہیں ہو اس ماں نے سانو کیویں پالیا ہے، اے ماں ساڈے
ساڈے کھان دا انتظام کیویں کر دیے، اے ماں ساڈے پہنن دا انتظام کیویں کر دیے۔ وے ظالم ویرا ماں دی اکھ کڈ کے رکھ دتی آ، اے ظالم نو ہوش آئی، ماں دے کول گیا، آندا نی ماں پیاری ہے مینوں اللہ واسطے ہی معاف کر دے، میں اج دے بعد شراب نہیں پیواں گا، میں تیری کوئی توہین نہیں کراں گا، میں تینوں ذلیل نہیں کراں گا۔ تے ماں دی دفع ہو جا اور ظالمہ میری نظر تو دور ہو جا۔ اے صادقی والے ہو، اردا گرفتوان والے ہو، قرآن دے ہو پروانے ہو، پتہ جے کی آندا دن گزرے۔ اے عبد الرحمان بلخی گیا تے اپنے کمرے دے اندر بیٹھا ہے، سوچ دیا ایک ترکیب دے ذہن دے اندر آئی، اور جیڑے ہاتھ نال اپنی ماں نو تھپڑ مارے ہے وہ ہاتھ کٹ کے ماں دے سامنے لے جاندا ہے، آندا نی ماں پیاری ہے اس ہاتھ دے نال میں تینوں ماریا، اور جیڑے ہاتھ نال میں تینوں ماریا میں وہ ہاتھ اپنے وجود نال برداشت ہی نہیں کردا، میں ہاتھ کٹ کے تیرے سامنے رکھ دیتا ہے، نی ماں ہن تے معاف کر دے۔ اور لوگوں ماں نے معاف نہیں کیتا، دن گزرے دے ذہن دے اندر بات آئی، میری ماں دی اکھ نکل گئی، ہو سکدا ہے میں اس طرح ہی ماں دے اس ظلم دا کفارہ ادا کر دیواں۔ اس ظالم نے اپنی اکھ بھی کڈی، اپنے ہاتھ دے اوتے رکھ کے ماں دے سامنے چلا گیا، آندا ماں پیاری ہے ہاتھ بھی کٹ دیتا ہے، میں اکھ بھی کڈ کے تے میں تیرے سامنے آ گیا، ہن تے مینوں معاف کر دے، ماں دی دفع ہو جا، میری نظر تو دور ہو جا، میرے قریب نہ آئی، جو ہویا سو ہویا۔ دن گزرتے گئے، ایام گزرے، لوگ جڑے نے حج دا موقع آ جاندا ہے، اے ظالم جڑا ہے اے بھی حج دے قافلے گزرتے نے تے حج دے قافلے دے اندر شامل ہو جاندا ہے، بیت اللہ دے اندر پہنچ جاندا ہے، اور لوگوں اللہ ذوالجلال دی عظمت نو گواہ بنا کے آقا میں تواڈے کولوں ایک سوال کرنا چاہنا، تواڈے کولوں ایک جواب بھی لینا چاہنا، اور مینوں دسو تے صحیح جیڑا بندہ حج کردا ہے، حج کرنا نیکی ہے کہ گناہ ہے؟ بولو، حج کرنا نیکی کہ حج کرنا گناہ؟ حج کرنا نیکی، اور جڑے گئے نے نا انہاں کولوں پوچھ لو، جڑے نہیں گئے اللہ چھیتی لے جائے، تے جدو اس پراسس دے وچوں گزرو گے تانوں بھی پتہ لگ جائے گا کنیاں مشقتاں اٹھانیاں پیندیاں نے، کنے تکلیفاں صدمے بوجھ برداشت کرنے پیندے نے۔ اللہ ذوالجلال دی قسم اے عبد الرحمان بلخی بھی گیا، بیت اللہ دا حج کردا ہے، صفا تے مروہ دی سعی کردا ہے، اے نکلدا ہے منا دے اندر، مزدلفہ دے اندر، عرفات دے اندر حج ادا کردا ہے، تے میدان عرفات تو واپس آ رہا ہے، رات آ کے منا دے اندر ٹھہر جاندا ہے، اور دیر رات گزاری، دن چڑھیا تے اللہ ذوالجلال نے کسے بندے نو خواب دے اندر دس دیتا کہ میں رب نے سارے لوگاں دا حج قبول کر لیا ہے، لیکن ایک بندہ عبد الرحمان بلخی دا نام ہے، میں اس بندے دا حج قبول ہی نہیں کیتا، میں رب نے حج قبول کیتا، اب بولو حج قبول کیتا، او دا حج قبول نہیں کیتا۔ ایک گل پھیلدی عبد الرحمان بلخی تک پہنچ گئی، اے واپس چلا گیا، دوسرا سال آیا، قافلے حج واسطے آ رہے نے، اے بھی حج واسطے آیا، حج دے سارے ارکان ادا کیتے، منا دے اندر رات گزاری، دن چڑھدا تے کوئی لبدا پھردا وہ آندا ہے، اور لوگوں اللہ نے اینا سارے دے حج نو قبول کر لیا ہے،
لیکن ایک بندہ عبد الرحمان بلخی دا نام ہے. اللہ فرماتے نے میں ادا حج قبول نہیں کیتا. دوسرا سال آیا واپس چلا گیا. تیسرا سال آیا پھر قافلے آ رہے نے. اے بندہ حج واسطے آ رہا ہے. آ کے مکے دے اندر پہنچیا. مکے وچ آیا بیت اللہ دا طواف کردا ہے. صفا تے مروہ دی سعی کردا ہے. مقام ابراہیم تے 2 رکعت نماز پڑھدا ہے. رج رج کے زمزم دا پانی پیندا ہے. اے بندہ بیت اللہ دے اندر ہاتھ چک چک کے دعاواں کردا ہے. اور بیت اللہ دے غلاف نال چمٹ چمٹ کے چیخاں مار مار کے رب کولوں معافیاں منگدا ہے. اے بندہ میدان عرفات دے اندر چلا گیا. حج پڑھیا گیا. رات منا دے اندر آیا. مزدلفے آ کے ٹھہریا. رات گزری دن چڑھدا ہے. اے بندہ رات بھی رب کولوں معافیاں منگدا ہے پیا. اندر سوالے ربا 2 سال گزر گئے. 2 سال گزر گئے. اللہ تو سارے دا حج قبول کر لینا اور ساری دنیا دے سامنے میں ذلیل ہو جانا. ساری دنیا دے سامنے رسوا ہو جانا. ساری دنیا نو پتہ لگ جاندا ہے سارے دا حج اللہ نے قبول کر لیا ہے. لیکن عبد الرحمان بلخی جڑا اے دا حج اللہ نے قبول نہیں کیتا. اور ساری رات روندا ہے. ساری رات رو رو کے دعا کردا ہے. اللہ صبح دیر نہ کوئی ایسی خبر مل جائے. اللہ تیسرا سال ہے میں حج کرن آیا ہوں. اللہ ذل جلال دی قسم دے دن چڑھدا ہے تے اس حج دے موقع تے ایک بہت بڑے عالم دین نے, بہت بڑے محدث نے, حضرت مالک بن دینار رحمت اللہ تعالی علیہ اے بھی حج تے آئے نے تے رات سلیٹ جاندے نے. خواب دے اندر اللہ ذل جلال حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ خواب دے اندر ہی دس دیندے نے اے مالک میں سارے دا حج قبول کر لیا ہے لیکن عبد الرحمان بلخی دا حج قبول نہیں کیتا. اور لوگوں دن چڑھیا دن چڑھیا دن چڑھیا. حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ لب دے پھردے نے اور بلخ قبیلے دے کیمپ کیڑے پاسے لگے نے اور بلخ دے علاقے دے شام دے علاقے دے کیمپ کیڑے پاسے لگے نے. اور نوجوانوں انہاں ماپیاں دی قدر کر لو, انہاں ماپیاں دی خدمت کر لو. اج تواڈے کول ماپے موجود نے, انہاں دی خدمت کرو گے اللہ ذل جلال تانوں عظمت عطا کر دیں گے. اگر نہیں قدر تانوں انہاں دے کولوں پوچھو جا کے جنہاں دے ماپے دنیا تو ٹر گئے اور پوچھ یتیم کولوں جا کے ماں پیو مرے جنہاں دے. پوچھ یتیم کولوں جا کے ماں پیو مرے جنہاں دے. در در رول دے تکے کھاندے, در در رول دے تکے کھاندے نہ سر پیر جنہاں دے. تے ماں پیو کڈی وڈی نعمت ہے. تن من ننگا کوئی نہیں پوچھدا, تن من ننگا کوئی نہیں جے پوچھدا. تے سردی مار مکایا جے ماں پیو ہوندے تے گل نال لاندے تے کردے رحم سوایا. جے ماں ہوندی تے گل نال لاندی. لوگو عید دیاڑے ماپیاں والے ایسا خوش
خوشیاں کر دے عید دیہاڑے ماپیاں والے ایسا خوشیاں کر دے ماپیاں باج یتیم نمالے رو رو ہو کے پر دے دنیا اندر ماپیاں جیسی اور ساتوں کی والے گل نوٹ کر لے دنیا اندر ماپیاں جیسی اور نعمت ہور نہ کوئی دنیا اندر ماپیاں ورگی اور نعمت اور نہ کوئی دنیا تو ٹر گئے پھر پچھتاویں دنیا تو ٹر گئے پھر پچھتاویں اور ویلا ہی لنگ گیوئی ماں باپ جڑے نے حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ اے برکے علاقے دے خیمے تلاش کرتے ہیں میں تلاش کرتے ایک خیمے دے اندر گئے اوتھے ویکھیا ایک خیمے دے اندر نوجوان ہے اودا ہاتھ بھی ایک کٹیا ہے اودی اکھ بھی ایک کوئی نہیں اونوں جا کے پوچھیا او نوجوان تیرا نام کی ہے اور رو پیندا آندا میرا نام عبدالرحمان بلخی ہے میں بلخ قبیلے دا رہن والا حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ فرماندے نے اوے نوجوان کی گل ہے کیڑا ایسا جرم کیتا ہی کیڑا ایسا ظلم کما بیٹھا ہے رات خواب اندر اللہ ذو جلال نے مینوں دس دتا ہے کہ اب میں سارے دا حج قبول کر لیا لیکن عبدالرحمان بلخی دا حج قبول نہیں کیتا اور ظالمان دس تے صحیح کیڑا ایسا ظلم کیتا ہی کیڑا ایسا ظلم کر بیٹھا ہے کہ اللہ ذل جلال نے تیرا حج بھی قبول نہیں کیتا عبدالرحمان بلخی جیڑا زارو کے تار روندا ہے چیخاں ماردا ہے آندا تسی کون ہو اپنا دسو تے صحیح حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ فرماندے نے میرا نام مالک بن دینار ہے میں فلاں علاقے جو آیا ہوا اللہ نے دین دی نعمت عطا کر دیتی ہے اے عبدالرحمان بلخی کہنے لگا آندا حضرت جی تسی کیوں اتنے پریشان ہو اور تسی تے ایسا آئے تانوں پتہ لگا سارے دا حج قبول ہے لیکن میرا حج قبول نہیں تسی مینوں دیکھو تے صحیح میں گزشتہ 2 سال حج کرنے واسطے آیا تے مینوں ایویں اطلاعاں مل جاندیاں نے حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ او دے خیمے دے اندر ہی بیٹھ جاندے نے فرماندے نے دس تے صحیح کیڑا جرم کیتا ہی دس تے صحیح کیڑا ظلم کر کے آیا ہے تے اے عبدالرحمان بلخی کہن لگا توجہ میرے ول کریا جے کہن لگا مالک بن دینار گل سن لے رمضان دا مہینہ آیا سی میری سوسائٹی غلط سی میری بیٹھک غلط سی میری مجلس غلط سی میرے یار تے بیلی غلط سی عبدالرحمان دی محفلی غلط سی تے رمضان آیا تے میں رمضان دے اندر شراب پیتی میں رمضان اندر کوئی رمضان دا احترام بھی نہ کیتا میں رمضان اندر کسی دی پرواہ نہ کیتی تے بڑیاں کی شراب پیتی میری ماں آ گئی میری ماں نے ویکھ کے میرے یاراں دے وچ مینوں گالیاں کڈیاں میرے یاراں دے اندر میری ماں نے مینوں مندا بولیا میرے یاراں دے اندر ہی میری ماں نے مینوں ذلیل کیتا ہے میرے یاراں دے اندر ہی میری ماں نے مینوں تھپڑ ماریا تے مالک بن دینار گل سن
سن لے میں غصے وچ آیا میں بھی اٹھ کے اپنی بے عزتی برداشت نہ کر سکیا میں اپنی توہین برداشت نہ کر سکیا میں سوسائٹی دے اندر میں اس دنیا دے معاشرے دے اندر اپنی توہین نو برداشت نہ کر سکیا تے مالک بن دینار میں غصے وچ آ کے اپنی ماں دے منہ تے تھپڑ مار دیتا ادھر نالے تھپڑ ماریا انہیں زور نال ماریا کہ میری ماں دی اکھ نکل کے زمین تے ڈگ پیندی ہے اور مالک بن دینار رحمت اللہ علیہ نالے گلاں سندے نے میں نالے زارو کے تھار روندے نے میں تے مالک بن دینار رحمت اللہ علیہ فرماندے نے او عبد الرحمن مینوں دس تے صحیح او ماں زندہ ہی کہ نہیں عبد الرحمن رو پیندا آندا مالک بن دینار ماں تے زندہ ہے اور مینوں پتہ لگ گیا اے سال میری ماں بھی حج پہ آئی ہے حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ فرماندے نے چل تیری ماں نو تلاش کریے ماں نو لب دیا بلخ دے علاقے دے خیمیاں دے اندر عبد الرحمن بلخی دی ماں جڑی ہے ایک خیمے دے وچوں لب جاندی ہے تے ماں نو ویکھیا ہڈیاں دا ڈھانچہ بنی ہے تے ماں دی اکھ بھی کوئی نہیں حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ اس ماں دے قدماں دے وچ جا کے بیٹھ جاندے نے تے ماں پوچھدی ہے وے پترا تو کون ہے حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ فرماندے نے نی ماں پیاری ہے میں مالک بن دینار فلاں علاقے دا رہن والا تے ماں جلدی نہ اٹھ گئے حضرت مالک بن دینار دے سر تے پیار دیندی ہے وے پترا میں تیرے علم دے بڑے چرچے سنے میں تیرے تقوی طہارت دیاں بڑیاں تعریفاں سنیاں وے پترا میں تیرے علم دے بڑے شورے سنے وے پترا کی کرنا ہے تے حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ فرماندے نے نی ماں پیاری ہے میں تیرے بیٹے نو لے کے آیا میں اے سال حج تے آیا تے مینوں خواب اندر اللہ ذل جلال نے دس دتا ہے سارے دے حج قبول کر لینے لیکن عبد الرحمن بلخی دا حج قبول نہیں تے میں تیرے پتر نو لے کے تیرے کول آیا نی ماں ویکھ لے اے پتر نے اپنا ہاتھ بھی کٹ دیتا ہے اکھ بھی کٹ دیتی ہے ماں جیڑی ہے زارو کے تار چیخاں مار مار کے رونا شروع کر دیندی ہے آندی ہے وے مالک اس ظالم نو میرے تو دور کر دے اینو میری نظر تو دور کر دے میں اینو نہیں ویکھنا چاہندی میں اینو نہیں تکنا چاہندی میں اینو نہیں کول بٹھانا چاہندی اور لوگوں پتہ جنا جڑے قرآن والے نے اور جڑے قرآن نو سمجھن والے نے اور تے قرآن والی آندے نے حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ فرماندے نے حالات ویکھے نا تے آندے نے نی ماں پیاری ہے اور جڑے نبی تے قرآن نازل ہویا ہے اس قرآن دا فیصلہ ہے وے والکاظمین الغیظ والکاظمین الغیظ ترجمہ کیے اللہ فرماندے نے او لوگوں جڑا مومن بندہ ہے جڑا ایمان والا بندہ ہے والکاظمین الغیظ اگر غصہ آ گیا تے غصے نو چھڈ دیندا غصہ رکھدا اور بولو مومن مسلمان غصہ رکھدا تے اسی چھڈیا کدی ساڈے وچ میں بڑی آ گئی ہے نا قرآن آندا والکاظمین الغیظ غصہ کرنا بولو اج دے بعد تسی غصہ کرنا ماں باپ دی گل دا غصہ کرنا نہیں تے اگلی بات جدو مالک بن دینار نے اے الفاظ پڑھے تے ماں جڑی نرم ہو جاندی ہے حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ نے فرمایا سوچیا کہ لویا گرم ہے گل سمجھ میں آ گئی ہے فرمایا ایک ساتھ اور مار دئیے اگے پڑھتے ہیں والا عافین عن الناس
تے ماں دیے وے مالک پترا جے آج میرے سامنے قرآن پڑھ دیتا ہی تے جا میں معاف کر دیتا ہے، جے قرآن پڑھ دیتا ہی تے جا میں اس ظالم دے جرم نو معاف کر دیتا ہے۔ حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ فرماتے ہیں واللہ یحب المحسنین، پتہ کیے ترجمہ کیے اللہ نیکی کرنے والیاں نو پسند کرتے نے۔ حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ نے جدو قرآن دی آیت پڑھی، ایک آیت دا تھوڑا جہا حصہ پڑھیا تے ماں نے غصہ بھی چھڈ دیتا، ماں نے اپنے پتر ظالم نو معاف کر دیتا تے اس ماں نے جدو معاف کیتا تے پتر جلدی نال اپنی ماں دے قدماں دے وچ ڈگ پیندا ہے۔ اور میں تے تاریخ دمشق دے اندر پڑھیا ادھر ماں دے قدماں وچ ڈگا تے روح پرواز کر جاندی ہے۔ اور پتہ اے لگا لوکو جیڑا ماپیاں دا گستاخ ہے رب دا حج بھی قبول کردا، رب دی کوئی نیکی قبول کردا نہیں جے کردا۔ آخری باتاں نوٹ کر لو، تانوں لوکوں تے ماپیاں دی نعمت اللہ نے عطا کیتی تے پوچھو نا انہاں دے کولوں جا کے جنہاں دے ماپے دنیا تو ٹر گئے نے۔ آ میں تینوں دساں اے تیرے قریب دا علاقہ سیال کوٹ دے اندر اللہ ذوالجلال نے ایک بندہ پیدا فرمایا، اقبال او دا نام ہے، معاشرے دے اندر سارے مشرق دے نام تے مشہور، علامہ اقبال دے نام تے مشہور۔ اور دنیا دے اندر کوئی سارے مشرق آندا ہے، کوئی ڈاکٹر آندا ہے، کوئی علامہ کہندا ہے، پر اللہ ذوالجلال دی قسم ہے جس دن علامہ اقبال دی ماں دنیا تو چلی گئی تے جنازے دے اندر ہی ڈاکٹر اقبال روندا ہے پیا، ٹہی مار کے روندا ہے پیا، چیخاں مار کے روندا ہے پیا۔ علامہ اقبال کہن لگا اے لوگو آج میری ماں دنیا تو چلی گئی تے لوگ آ کے کہنے لگے آندے نے علامہ جی ڈاکٹر صاحب شاعر مشرق اج لوگ تہاڈیاں عزتاں کردے نے، لوگ تہانوں بڑے بڑے القاب نال بلاندے نے، پر نوجوانوں بزرگوں گل نوٹ کر لو علامہ اقبال رحمت اللہ علیہ نے جڑا جواب دیتا ہے کعبہ دے رب دی قسم دل نو ہلا دیتا ہے۔ ڈاکٹر اقبال کہن لگا اے لوگو اج دے بعد کوئی مینوں سارے مشرق بھی آکھے گا، کوئی مینوں ڈاکٹر بھی آکھے گا، کوئی مینوں علامہ بھی آکھے گا، اور لوگ بڑا کچھ کہیں گے۔ وے پتر اقبال کہن والی آواز اج دنیا تو چلی گئی، اور اقبال کہن والی آواز دنیا تو بند ہو گئی۔ اج دے بعد وے بالیا گل سن، اے آواز بند ہو گئی ہے، مینوں بڑا کچھ کہیں گے پر مینوں اے آواز نہیں آئے گی۔ آ میں تینوں اس تو اگے لے چلا، آ دیکھ لے امام بخاری رحمت اللہ تعالی علیہ، محمد بن اسماعیل بخاری رحمت اللہ علیہ جنہاں نے بخاری شریف لکھی اجے دنیا تے آئے نہیں تے محمد دی ماں اپنے رب کولوں دعاواں کر دیے، اے میرے اللہ جے تو مینوں بیٹا عطا کر دے میں اللہ میں تیرے دین واسطے وقف کر دیا، میں تیرے دین دا دائی بنا دیواں، میں تیرے دین واسطے قربان کر دیواں۔ اللہ ذوالجلال دی قسم دے اللہ نے بیٹا عطا کر دیتا ہے تے ماں ویندی ہے بیٹا تے رب نے دے دیتا ہے پر اکھاں تو نہ پینا، اکھاں تو نہ پینا بیٹا، دن گزرتے گئے ماں پریشان۔ اور نوجوانوں تسی آندے ہو ساڈے ماپیاں نے کی کیتا ہے،
ساڈے ماں باپ ساڈے واسطے کی کردے نے، اویکھ ماپے کی کردے ہی، ساری ساری رات گزر جاندی ہے۔ امام بخاری دی ماں جڑی ہے عشاء دی نماز پڑھ کے تے پھر وضو کر کے مصلا ڈا لیندی ہے، کدی قیام اندر، کدی رکوع اندر، کدی سجدے اندر پہ پہ کے، اور ساری ساری رات لنگ جاندی ہے سجدے دے اندر ہی، تے ماں کوئی دعا کر دیے، اللہ پتر منگیا سی تیرے دین دا خادم بناواں گی، اللہ پتر تے دے دیتا ہی پر اکھاں نہیں دتیاں، اور لوگوں کئی دن لنگ گئے، کئی ہفتے لنگ گئے، کئی مہینے گزر گئے، تے ایک دن ایسا آیا بخاری دی ماں جڑی ہے اور سر سجدے دے اندر ہی سٹیا اوتھے ہی اونگ آ جاندی ہے، تے رات ہی اونگ دی حالت دے اندر بخاری دی ماں دی ملاقات جڑی ہے او جناب حضرت ابراہیم علیہ السلام نال ہو جاندی ہے۔ حضرت ابراہیم علیہ السلام خواب دے اندر فرماندے نے، نی بخاری دی ماں جا اٹھ کے ویکھ لے، اور تیرا سر سجدے دے اندر سٹنا، تیرا قیام اندر کھڑے ہونا، اور تیرا رکوع اندر چک جانا، اور رب دے اگے آہو ساریاں کرنیاں، رب نے انہاں دا مل پا دتا ہی، اللہ نے تیرے پتر نو اکھاں عطا کر دتیاں نے۔ تے ماں آئی، ماں اٹھ کے ویندی پئی کہ پتر جیڑا چار پائی تو اتر کے چلدا پھردا ہے، تے ماں نا اکھاں دے وچ آنسو آئے، تے ماں دیے وے پتر محمد، محمد پتراں دا جی اماں جی کی حکم ہے، تے ماں دیے پتر اے کی چیز ہے، تے محمد بن اسماعیل دس دے نی ماں پیاری ہے فلاں چیز ہے، ماں دیے پترا تین نظر آندے، تے محمد بن اسماعیل بخاری آندے نے رحمت اللہ علیہ، آندے نے ماں پیاری ہے مینوں تیرا ایک ایک وال بھی نظر آندا ہے، ماں پیاری ہے تیرے سارے تیرے ہاتھ نظر آندے نے، ماں دیے سجے چین نہیں ملیا، ماں دیے پترا آ کے اپنے ماں دے انگوٹھے تے پیار کرتے سی، محمد بن اسماعیل آیا ماں دے انگوٹھے نو چومتا ہے، تے ماں دی اکھاں چوں آنسو ڈگدے نے پے، اور ماں پھر سر سجدے دے اندر سٹ دیندی ہے، آندی اللہ تیرا شکر ہے کہ تو مینوں بیٹا بھی عطا کر دیتا ہے، اے میرے اللہ بیٹا بھی دے دیتا ہی، تے بیٹے نو نال نظر بھی دے چھڈیا۔ اور نوجوانوں انہاں ماپیاں دی قدر کر لو، انہاں ماپیاں دی قدر کرو گے اللہ دنیا بھی بہتر بنا دیں گے، اللہ آخرت بھی بہتر بنا دیں گے۔ اللہ کو دعا ہے اللہ سانو انہاں ماں باپ دی قدر کرن دی توفیق نصیب فرما دے وے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔